آ اک سچی گل تے کریے سوچ وچار بھراوا۔ رل جمیاں دا حصہ ہوندا حصے دار بھراوا۔ اور کدی کدائیں اڈیاں چک کے تینوں ویکھ میں سگاں، ویہڑے دے وچ پوری سوری کندھ اسار بھراوا۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اج جناب بھائی محمد شبیر شاہد صاحب، انہاں دے میں ڈیرے تے موجود ہاں۔ اوہ اک ایتھے ٹیوب ویل the کم کر رہے نیں تے اسی اچانک ایتھے آ گئے۔ تہانوں اوہ وی سارا وکھائینے آں بھئی ٹیوب ویل کس طریقے لگ رہیا ہے تے تسی اگر کرنا چاہو تے تسی کیویں کر سکدے ہو۔ تے انہاں نال گل بات وی کرنے آں۔ سب توں پہلے تے اسی جناب تجمل کلیم صاحب رحمت اللہ علیہ، جیہڑے کہ پنجابی دے بڑے وڈے شاعر ہن، اس دنیا فانی توں کوچ کر گئے، انہاں دے حوالے نال اسی تعزیت واسطے آئے سی، کیونکہ اک شاعر دوسرے شاعر دا بھائی ہی ہے۔ ضروری نہیں کہ خونی رشتہ ہووے۔ تے باقی انہاں دا اساتذہ کرام وچ نام آ۔ السلام علیکم شبیر صاحب۔ وعلیکم السلام۔ جی، بے حد شکریہ، تسی سانوں ٹائم دتا، اپنا قیمتی ٹائم عنایت کیتا۔ سب توں پہلے تے اللہ دا حکم تجمل کلیم۔ جی بالکل، جی بالکل، امر۔ کیونکہ اوہ شعراء کرام دے اندر اوہدا بڑا وڈا نام اور تہاڈے اوہ اساتذہ چ میرا خیال شمار نیں۔ بے شک۔ تے دوسرے نمبر تے انہاں دے متعلق کوئی گل بات، انہاں دی کتنیاں کتاباں دے تصنیف انہاں نے کیتیاں اور تہاڈے انہاں دے نال کتنے تعلقات رہے نیں؟ جی، تجمل کلیم صاحب اک پنجابی دا منیا پرمنیا شاعر۔ جی، جی۔ جیہدا کوئی شک نہیں، پوری دنیا جاندی۔ تجمل کلیم اک بہت وڈا نام، پنجابی غزل نوں جدید رنگ دیون والا سہرا تجمل کلیم دے سر جاندا ہے۔ ماشاءاللہ۔ اور انہاں نے پنجابی شعر نوں اس طرح کر چھڈیا کہ جس طرح اردو وچ وی نفاست جنی نہیں پائی جاندی، اونا پنجابی چ پا دتی۔ ماشاءاللہ۔ اللہ انہاں دے درجات بلند فرمائے۔ انہاں دے نال بڑیاں ملاقاتاں، بڑے مشاعرے پڑھے، جیہدے وچ انہاں نوں کول بہہ کے انہاں دیاں گلاں باتاں سنن دا اعزاز وی حاصل ہویا۔ ماشاءاللہ۔ نہ صرف بہت اچھے شاعر بلکہ بہت اچھے استاد، بہت اچھے انسان وی۔ انسان وی بہت اچھے۔ انہاں دیاں متعدد کتاباں نیں ماشاءاللہ، جیہدے وچ اک لے دس کتاب انہاں دی جیہڑی میرے علم وچ اک جیہڑی لیٹسٹ آئی آخر تے۔ لے دس۔ لے دس۔ شاید اس توں بعد وی کوئی آئی ہووے تے اوہ ہن میرے ذہن چ اس ٹائم تے نہیں آ رہی۔ تے پہلی کتاب انہاں دی برفاں ہیٹھ تندور۔ برفاں ہیٹھ۔ کمال کتاب، اور ہر کتاب دا کیا بات ہے، اپنی جگہ تے اوہ کمال اشعار نیں انہاں دے۔ جی، جی۔ تے اک انہاں دا شعر یاد آندا پیا ہے۔ جی، بسم اللہ۔ کہ دوواں صدیاں تکر جینا، آہا۔ دوواں صدیاں تکر جینا، چج دے شعر تے چج دے بندے۔ چج دے بندے۔ اوہ ایڈے چج دے بندے ہمیشہ ساڈے وچ رہن گے انشاءاللہ۔ جی ناظرین، جیہڑا تسی میں پہلا شعر پڑھیا ہے، اوہ شبیر شاہد صاحب ہوراں دا شعر ہے، تے اوہدے حوالے نال ہی کوئی گل بات کر رہے نیں، تے کوئی اپنا وی ہے پنجابی مواد؟ میرا جی؟ جی، جی۔ جی، الحمدللہ، میں وی پنجابی اور اردو دے وچ کم کر رہیا اپنے حساب تے، اپنے اساتذہ دے نقش قدم تے۔ اچھا، اچھا۔ استاد فدا بخاری صاحب نوں اسی جناب فالو کرنے آں، استاد نیں ساڈے۔ جی، جی، بالکل۔ اور تجمل کلیم صاحب چونکہ انہاں دے دوست ہن، اس وجہ توں ساڈے وی اوہ وی استاد۔ جی، جی۔ اور اس لیول they جنے وی سینئرز نیں، سارے اساتذہ نیں ساڈے۔ اور پنجابی دے وچ میریاں کچھ غزلاں جیہڑیاں میرے دوستاں سنیاں ہوئیاں وی نیں، آ ڈولا اک دیس وسائیے توں تے میں، توں تے میں۔ الفت نوں قانون بنائیے توں تے میں۔ اچھا، دوسرا اک غزل فرمائش کرنی ہے۔ جی۔ کہ جدوں بہار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے۔ ہاں۔ ایہہ تسی میرے ناظرین نوں اگر تسی سنا دیو تاں۔ جدوں بہار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے۔ اسی اتھڑ متھڑ کمزور پے گئے، سانوں چور پے گئے۔ ساڈا رہیا دشمن جو گواڈ متھا، کوکاں کون سندا۔ واہ۔ نت سن لگی راکھے کھور پے گئے، سانوں چور پے گئے۔ واہ، واہ۔ اچی تھاں دی ٹیک نال لایا لدا، ڈھوئی لا چھڈی۔ ڈھوئی لا چھڈی، واہ۔ پنڈاں بجھ گئیاں وچے ڈھور پے گئے، سانوں چور پے گئے۔ اور چوری ہوندی نوں ویکھ کے اسی نسے چوکیداراں دے گھر۔ واہ، واہ۔ چوکیدار کوکن، سانوں چور پے گئے، سانوں چور پے گئے۔ واہ، واہ، واہ۔ جنوں اسی لبھے اوہنے منگیا نہیں، سانوں لبھیا نہیں۔ بھائی واہ۔ جنوں اسی لبھے اوہنے منگیا نہیں، سانوں لبھیا نہیں، پائے ہور تے گل وچ ہور پے گئے۔ پے گئے۔ سانوں چور پے گئے۔ اور سونا بدن ہویا ریت وانگ شاہد، اوہناں پھوک ماری۔ واہ، واہ۔ سونا بدن ہویا ریت وانگ شاہد، اوہناں پھوک ماری، ساڈی اکھاں دے وچ ساڈے بھور پے گئے، سانوں چور پے گئے۔ اے جی معزز ناظرین، جیہڑا شاعر ہے، ایہہ جناب بندا نہیں، ایہہ پیدا ہوندا ہے اور صدیاں بعد چج دے شاعر پیدا ہوندے نیں۔ تے جناب شبیر شاہد دی مہربانی، انہاں نے سانوں قیمتی ٹائم نال نوازیا۔ انہاں دا اک پروجیکٹ چل رہیا وے، انہاں نے اک سولر پلیٹ تے ٹیوب ویل the ایہہ جناب کیتا انہاں نے کوئی پروگرام، اوہ وی تہاڈے نال شیئر کرنا تاکہ تسی ٹیوب ویل لوانا چاہو تے تسی کس طریقے نال اوہدے متعلق کوئی گل بات کرنے آں۔ ایہہ جی پہلے ٹھیکے تے زمین ہے یا اپنی؟ ایہہ اپنی زمین ہے۔ میں تہانوں تعارف وی دیندا چلاں، شبیر شاہد دا تعلق 108/9L تحصیل و ضلع ساہیوال دے نال ہے اور بڑے اردو دے پائے دے شاعر نیں۔ انہاں دی کتاباں وی کچھ آئیاں نیں جناب۔ کیف۔ کیف۔ اک ہی کتاب آئی؟ جی، اک کتاب اردو ہے۔ تے دوسری کتاب دا مواد؟ دوسری ہے؟ پنجابی تے انشاءاللہ، تے کتاباں اردو دیاں دو کتاباں دا مواد موجود ہے۔ جی، دو کتاباں دا مواد موجود۔ انشاءاللہ اوہ وی جلد آ جائے گا۔ انشاءاللہ تعالیٰ بہت تہانوں جلد ویکھن نوں ملن گیاں۔ تے اسی آ ریویو کرنے آں تے نال نال گل بات کرنے آں۔ اچھا جی، ایہہ کیویں خیال آیا بھئی سولر پلیٹاں لا لئیے؟ ایہہ جی ساڈے اس علاقے دے وچ زمینی پانی جیہڑا کہ نہری پانی تے بالکل گھٹ، اوہدے نال پیچ ایڈا ہوندا نہیں۔ جی۔ تے جیہڑا ایہہ ٹیوب ویل والا، ایہہ کافی دور آ ایتھوں۔ 2-2 گھنٹے یعنی کہ پانی ایتھے پہنچن تے لا دیندا ہے۔ ایس علاقے دی ضرورت آ ٹیوب ویل۔ جی۔ اس نوں مد نظر رکھدے ہوئے اسی فیر ایتھے پروجیکٹ شروع کیتا۔ اچھا، تہاڈے کول 7 ایکڑ زمین ہے؟ جی۔ اپنی؟ جی۔ ایہہ جیہڑا ٹیوب ویل، ایہہ پورے علاقے دا؟ جی، پورے علاقے دا۔ پورے علاقے دا۔ تاکہ ایہدا فائدہ جو سارے علاقے نوں، ایہہ ساریاں دا۔ تے ماشاءاللہ کھاڈا تسی بڑا سوہنا بنایا۔ میرا کیمرہ مین تہانوں اگر وکھا سکے تے پورا سوئمنگ پول بنیا پیا جناب۔ جی، کھاڈا 12 بائی 12 دا جی۔ اچھا، اچھا۔ اور دوستاں نوں اس گل نوں مد نظر رکھ کے دوست آون گرمیاں دے وچ تے ایتھے نہاون اور اپنا ایہنوں انجوائے کرن۔ جی، جی۔ اس حوالے نال بنیا جی۔ جی، بے حد شکریہ۔ باقی اگاں تہانوں اسماعیل بھائی۔ اسماعیل بھائی، تھوڑا جیہا ہتھ ہلاؤ جی۔ جی۔ جی، آؤ، شکریہ۔ آ جاؤ، آ جاؤ۔ اچھا، ایہہ ناظرین، ایہہ 6 دا میرا خیال۔ ایہہ 12 دی ہے تے ایہدے وچ 6 دا۔ ایہدے وچ 6 دا پیپ لگنا، بور 6 دی لگنی۔ جی، جی۔ پانی بہت زیادہ ہونا۔ ایہہ دوستاں واسطے۔ ایہہ دوستاں واسطے میرا جی۔ جی، جی۔ ایہدے وچ ایہہ پوڑی ہے ایتھے بیٹھن واسطے۔ جی، جی۔ ایتھے اندر جناب انشاءاللہ کوئی بیٹھن دا ماحول، چھوٹا جیہا کچن بناواں گے، چھوٹا جیہا واش روم بناواں گے۔ اچھا، خیال لیٹ نہیں آیا اپنا؟ ہاں، ایہہ لیٹ کر گیا، لیٹ۔ میرے اقبال لیٹ ہوندا۔ ہاں جی، ایہہ خیال لیٹ آیا جی۔ جی۔ ایہہ جی ناظرین، ایہہ جیہڑے شبیر شاہ صاحب نیں، میں ایہناں نوں بڑا قریب توں جاننا واں۔ ایہناں دی جیہڑی بیٹھک ہے پنڈ دے اندر ہے۔ جی۔ اور 8 توں 10 جیہڑے لوک نیں نا، اوہ ایہناں دے کول ہمیشہ بیٹھے رہندے نیں، دن وی تے رات وی۔ کیونکہ جیہڑا سگھڑ تے سیانا تے اک دانا بندہ ہے نا، تہاڈی محبت۔ جناب، اوہ کلاں نوں رڑے تے بٹھا دیو، اوتھے رش آپے ہی لگ جاندا ہے۔ ایہناں دا شمار اوہناں دے وچ ہوندا ہے جی۔ اگے چلنے آں۔ عدنان، آ گرم ہو جا۔ بلکہ میں نالوں نال جیہڑا ایہہ نا محمد علی بھائی۔ جی، جی۔ اوہ لے آ یار نال۔ ایہدے وچ نیں پینل، سولر پینل ایہدے وچ نیں۔ سولر۔ یعنی جیہنوں پنجابی چ آپاں پلیٹاں آکھنے آں۔ پلیٹاں آکھنے آں، سولر۔ اوہ ایہدے وچ نیں، ایہہ تقریباً اس ٹائم تے ایہدے وچ 72 پلیٹاں پئیاں نیں۔ اسی ایتھے جیہڑیاں انسٹال کرنیاں نیں، اوہ 60 نیں۔ 60 کرنیاں۔ یعنی عمومی طور تے ایتھے 45، 50 نال ٹیوب ویل چل رہے نیں۔ چل رہے نیں۔ لیکن اسی اضافی ایہہ پینل تہاڈے سامنے لگے، ایہہ جگہ بنی پئی، سٹینڈ لگے پئے نیں۔ جی، جی۔ تے ایہہ اسی بنایا جناب کہ ایتھے 60 پلیٹ لائیے تاکہ اگر سورج یا بدل آ جاندا، سورج تھوڑا ڈاؤن we ہو جاندا تے اوہدی پروڈکشن پوری رہوے۔ پوری رہوے، بالکل۔ تے دوسری آ اک نویں چیز جیہڑی ایہہ آ ہن پاکستان وچ بہت گھٹ ہے اس ٹائم حالے تک کہ اسی سٹینڈ لوہے دے نہیں لوائے۔ اچھا۔ اسی اٹاں دے لوائے نیں۔ ایہہ کتے کتے تہانوں اس ٹائم تک ایہہ سسٹم ملے گا؟ حالے تک ایہہ ہن شروع ہویا۔ بالکل، اوہ پیپاں تے لاندے نیں۔ لوک پیپاں تے لاندے نیں۔ اچھا جناب، تسی ایہہ بیڈ ویکھ رہے او، شبیر شاہ صاحب نے ایہہ بڑا جیہڑا نا جی، اک بڑے مشورے نال تے بڑی اپنی طرف اک نواں اک کم ہو رہیا۔ ایہہ بیڈ دا نواں کم میں ویکھ رہیا۔ ہاں، بیڈ دا نواں۔ کیونکہ پہلے تاں ٹنگ دیندے نیں تے اوہ، ہاں جی، پچھلے دناں چ طوفان آیا ہے ناظرین، تے لوکاں دا بڑا نقصان ہویا ہے۔ لیکن جیہڑا اسی ایہہ بیڈ ویکھ رہے ہاں تے اسی سوچ رہے ہاں کہ اس بیڈ وچ نقصان دا کوئی خطرہ نہیں۔ ہاں، بہت۔ اور اگر بھائی ہوری چاہون تے ایتھے جناب برڑ دا کم وی کر سکدے۔ ہاں، تھلے تے، ایہہ تھلے سٹور دا کم وی کرے گا، ایتھے کوئی برڈ رکھ سکنے آں اسی، کچھ وی۔ جی، جی، بالکل۔ اگر بعد وچ پینل نوں اچا کر لیا جاوے تے اسے چیز نوں اُتے چا کے تے تھلے اسی جانور وی رکھ سکنے۔ ایہدے وچ ایڈجسٹمنٹ ہونی یا کہ فکس ہو جانا؟ ایہہ فکس ہو جانیاں جی، وچ ایڈجسٹ کر کے ایہناں نوں فکس کر دینا، اوس سائیڈ توں وی، اوس سائیڈ توں وی۔ جی، تے اُتے کوئی لوہے دی ویلڈ کر کے اُتے اک وار اُتے دے جانا۔ نہیں، مطلب ایہنوں انج سورج لئی انج گھمایا نہیں، گھمایا نہیں جائے، ہوئے گا فکس۔ فکس۔ تاں ہی 60 پلیٹاں رکھیاں نیں بھئی ایہہ اونی پروڈکشن گھمان والی فیر وی دیندا رہے۔ جی، جی۔ زیادہ پلیٹاں رکھیاں نیں اس وجہ سے۔ اچھا، یار جناب، باقی دا ولاگ وی تہاڈے نال شیئر کرنے آں۔ ایہنوں سکپ کرو، ایتھے آواز جاندی پئی۔ جی ناظرین، امید ہے کہ تہانوں اج دا ولاگ چنگا لگا ہوئے گا۔ اگر ولاگ چنگا لگا ہووے، چینل نوں سبسکرائب کر لینا، بیل نوٹیفکیشن نوں پریس کر لینا، تاکہ مستقبل جتنیاں وی ویڈیو اپلوڈ ہون، سب توں پہلے تہاڈے تک پہنچ جاون۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔